وأصحابه الطاهرين أما بعد يا من بدا جمالك من كل ما بدا بعد مقدس نبی دکھامن تو صدقے خدا سین محمد بنامن تو صدقے رب کو ڈٹھورات معراج کھل گے تیرے نینا دے بار چامڑ تو صدقے تیرا حکم نافذ ہے سارے جہاں تے خدا دی خلافت چھکامڑ تو صدقے عجب تور سینہ تے جلوے کی تونی عرب کے چادر لہامڑ تو صدقے حسن مجتبہ پاک بچڑا علی دا تیری سرخ پوشاک پامڑ تو صدقے حسین شہنشاہ ملک رضا تیرے بال بچڑے کوہامڑ تو صدقے شہر چاچنا وچ فریدہ صدایو تیرے دے برقے وٹامڑ تو صدقے اے بلبل تیرا نات خانے قدیمی اندی نات جامع علامڑ تو صدقے اعوذ باللہ السمیع العلیم من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم قد جاءکم من اللہ نور و کتاب مبین پیارے بزرگوں دوستو عزیزو لکھ لکھ حمد مولا کریم قدیم دی بے شمار درود نبی سید الوجود صلی اللہ علیہ وسلم دی اللہ سونے دی حمد نبی سونے دے درود تو بعد دعا کرو اللہ کریم تو سادہ پاک محفل میلاد شریف مل بہر اپنی بارگاہ قبول مقبول فرماوے پیارے دوستو الحمدللہ تواڈے سامنے صدارت کرسی تے بہر نے استاذ العلماء فخر اہل سنت مجاہد اہل سنت خطیب پاکستان حضرت علامہ مولانا قبلہ استاد قاری محمد جابر القادری صاحب دامت برکاتہم العالیہ
اور آپس سارے میں ملاون دا سبب بنانا لے اساد محترم بزرگ عاشق رسول جناب قبلہ چاچا جام شعبان صاحب، محترم بزرگ عاشق رسول جناب قبلہ چاچا عبدالعزیز صاحب، اور میرے وڈے بھرا حضرت علامہ مولانا قبلہ قاری محمد ذوالفقار صاحب اویسی دامت برکاتہم العالیہ، جنہیں ہر سال بڑی محبت دینال سوڑے نبی سید میلاد دی محفل سجے دن توہاں کو بھی سلیں دن تے اساں بھرامے کو بھی یاد کریں دن۔ اللہ صحیح حضور سید صدقے آپ دی عمر دراز فرماوے، آپ دی تمام آل اولاد تمام بھیڑ بھرامے